تشریف لاتے ہیں محترم جناب حافظ محمد حسن قادری صاحب، اب تو ملتمس ہو، اب تشریف لائیں اور اپنی حاضری پیش فرمائیں۔ اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ خالی نہ موڑیوں تباد سایاں، جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ خالی نہ موڑیوں تباد سایاں، جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ تیرے منگا کوئی عباس کوئی بلال، تیرے منگا تے آنگا اے رتبہ کمال، کوئی عباس کوئی بلال۔ شایاں تو بد کے یا رسول اللہ، شایاں تو بد کے او تیریاں گدائیاں، جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ اے پنج تن دا صدقہ سانو خار پاوی، وقت نزا تے مکھڑا بکامی، وقت نزا تے مکھڑا بکامی۔ اسے لئی سونا، اسے لئی سونا تیرے نال لائیاں، جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ خالی نہ موڑیوں تباہ دے سایاں، جگ چھڑ کے سارا تیرے در تے آیاں۔ ایک دو شعر مولا غازی عباس علیہ السلام دی بارگاہ اس تو بعد اجازت، محبت نال درود شریف صلی اللہ علیہ وسلم۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، گھر علی دے آیا غازی، گھر علی دے علی دے گھر علی دے علی دے گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ غازی گھر علی دے علی دے گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ اج تیزا تیرا رسول خوش ہے، عباس آئے بطول خوش ہے۔ اج تیزا تیرا رسول خوش ہے،
عباس آئے بطول خوش ہے رنگ دعاواں دعاواں رنگ دعاواں لایا غازی رنگ دعاواں دعاواں رنگ دعاواں لایا غازی پیر دھرتے تے پایا غازی غازی گھر علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی شبیر و شبرا بھی مسکرائے دو بیرند کول آئے شبیر و شبرا بھی مسکرائے دو بیرند کول آئے دو مرا لے کے چایا غازی پیر دھرتے تے پایا غازی غازی گھر علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتے